اوے جے کرنا دیدار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا تیرے حج نمازاں روزے بندیا کس کارے تیرے حج نمازاں روزے بندیا کس کارے دل وچ نہیں جے پیار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا امیر غریب تے گورا کالا ہر ایک امیر غریب تے گورا کالا ہر ایک ہر دل ہے حبدار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پرچار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی اونا دا پھر دل نہیں لگدا کدرے وی تکیا جنا گھر بار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا تائیوں جنتی ہر یار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا جے کرنا دیدار مدینے والے دا بن جتا بیادار مدینے والے دا اللہ فرما دینے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب فرمایا میرا نبی جو دے دے او لے لیا کرو تے جتھوں میرا نبی روک دے وے اتھوں روک جایا کرو اطاعت کرنی ہے میرے پیغمبر دی پھر جنت کملی والے دا ساتھ لبے گا آقا دا دیدار لبے گا